شعر تے توجہ کریا ہے کہ جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا۔ مانیاں آلیو، جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا ہے، تداں انکھ حیا دے سینے چوں ہر نیزہ پار ہو ویندا ہے۔ وت لڑھی ہوئی غیرت ہتھ نہیں لگدی، سروں پانی تار ہو ویندا ہے۔ اداں رن سردار سدیندی ہے جداں مرد بیکار۔ اگر میری گل نال اتفاق کریندے ہو تو تاڑی مریسو۔ اداں رن سردار سدیندی ہے جداں مرد بیکار ہو ویندا ہے۔ اور جیہڑے لوگ انا تے غیرت دا چھڈ دیون جان کے پلہ، بڑے شوق دے نال جھلیندے ہن زردار دی زر دا کھلا۔ میں تے لہو دے نال وی لکھ سکنا، سچی گل اے قاسم واللہ۔ اوئے کدی عورت کنجری نہیں بندی جے مرد نہ ہووے دلہ۔ کمال ہے۔ کدی عورت کنجری نہیں بندی جے مرد نہ ہووے دلہ۔ بھائی شاعر دی فرمائش آہی، ہور دوستاں دی کافی فرمائش اس نظم دی کہ میں پچھیا ہک نے کنجری توں۔ پہلے میں جیہڑے سوال کیتے نے اوہ سننے، مڑ جیہڑے اس جواب دتے اوہ سننے۔ اور مینوں بڑی خوشی ہے کہ نوجوان نسل اس طرح دے، مطلب، تعمیراتی شاعری سندی ہے۔ کہ میں پچھیا ہک دے کنجری توں، ہے تیری اصل اوقات کتھاں؟ بڑا اچا رتبہ ہے عورت دا، ہئی ازل توں کنجری ذات کتھاں؟ بڑا اچا رتبہ ہے عورت دا، ہئی ازل توں کنجری ذات کتھاں؟ کتھے شرم حیا نوں ماریا ہے، تیری گھنڈ گھونگھٹ چوں جھات کتھاں؟ کہیں نچن دا ہنر سکھا چھڈیا ای، ہوئی گھنگرو نال ملاقات کتھاں؟ سک سڑ گئیں کوٹھی خانے وچ، تیری حسرت تے جذبات کتھاں؟ تیرے ساز وچ باقی سوز نہیں، تیری سر سرگم نغمات کتھاں؟ تیری الڑ شوخ جوانی ہئی، ونج کیتی او خیرات کتھاں؟ ودی بستر بستر وکدی ایں، کائی رات کتھاں، کائی رات کتھاں؟ ودی بستر بستر وکدی ایں، کائی رات کتھاں، کائی رات کتھاں؟ میرے ہر سوال تے، ہن اوندے جواب سننے۔ میرے ہر سوال تے چپ ہو کے روداد طویل سچیندی رہی۔ اوندی بڑی لمبی کہانی ہے۔ میرے ہر سوال تے چپ ہو کے روداد طویل سچیندی رہی۔ سراپا شوخ ادا بن کے رخسار توں زلف ہٹیندی رہی۔ کسے ڈونگھی سوچ اچ گم ہو کے گلاں گزریاں یاد کریندی رہی۔ وت بدل کے یکدم تیور نوں کجھ تلخ حقائق سنیندی رہی۔ اکھیں نوٹ کے آکھے ہے بہتر میتھوں زندگی دی گزران نہ پچھ۔ گل چھیڑ نہیں عزت شرافت دی، خودداری دا نقصان نہ پچھ۔ میری عصمت نوں جئیں قتل کیتا ہے، میتھوں او قاتل انسان نہ پچھ۔ لکھاں بھیس بدل کے آ ویندے، میتھوں راتاں دے مہمان نہ پچھ۔ لکھاں بھیس بدل کے آ ویندے، میتھوں راتاں دے مہمان نہ پچھ۔ جیہڑا آوندا ہے میری چوکھٹ تے، اوہ ہوش حواس کھڑا باہندا ہے۔ اتھے ملاں زاہد قاضی وی گھٹ پی کے دین بھلا باہندا ہے۔ اتھے ہر اک رشتہ مر ویندا ہے، اوقات دا فرق مٹا باہندا ہے۔ پتر اگلی راتی ہو ویندا ہے، پیو پچھلی راتی آ باہندا ہے۔ اتھے ہر اک رشتہ مر ویندا ہے، اوقات دا فرق مٹا باہندا ہے۔ پتر اگلی راتی ہو ویندا ہے، پیو پچھلی راتی آ باہندا ہے۔ اور آخر تے ہتھ بنھ کے آہندی ہے کہ جیہڑے گھنگرو بنھ نچویندے ہن، انہاں نوں رتبہ یاد دیوایا کر۔ ہر گل میں سمجھائی رکھنا ہے، کجھ انہاں نوں وی سمجھایا کر۔ بندہ قاسم غیرت مند دسنا ہے، ساتھوں اپنا آپ بچایا کر۔ متاں جگ تے ہو رسوائی جاوی، میرے کوٹھے توں نہ آیا۔ بڑی مہربانی جی، محبتاں تہاڈیاں۔ اے بار بار فرمائش ہو رہی ہے تے میں آکھیا اے پہلے، اور کہ ایندے نال اک جڑویں نظم ہے۔ نہیں، میرے خیال میں۔ جی۔ ہاں، اے میں سنا دیاں۔ ہن تہانوں میں اس طرح کوئی نہیں دتا۔ تے او دوہڑا اسے طرح دا جی۔ لیکن میں انہاں دے بھائی ہوراں دا کی ناں ہے؟ جی، بابر حسین کاواں صاحب۔ انہاں دی فرمائش تے دوہڑا ہے۔ سائیں، دو دوست ناراض ہن، انہاں دی ناراضگی نہ مکی، پر ہک دے ساہ مک گئے۔ انہاں دی ناراضگی نہ مکی۔ پر بھائی موسیٰ، ہک دے ساہ مک گئے، جیندے ساہ مکے نا، اوندی میت چا کے اسے دی گلی چ ٹپ گئی۔ میت چوں ہک آواز آئی کہ رکھو میت جناب دی چوکھٹ تے، او دسو ہر کے توڑ آ گئے۔ رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر کے توڑ آ گئے آں۔ متاں حشر دے دینہہ وی نہ ٹکریں، تائیں ڈر کے توڑ آ گئے آں۔ تے توں وی قاسم ہن نروار نہ کر، چپ کر کے توڑ آ گئے آں۔ تیری قسم آئی جیندیاں نہیں ملنا، اسی مر کے توڑ۔ مہربانی، مہربانی، مہربانی۔ میں سنائینا، جی میں سنائینا۔ توں اے نہ دے، میں ڈبل دیونے پونے وا۔ اچھا، میں نہ سارے دے، ہاں، میں کر دینا۔ بھائی بابر حسین دی، بابر حسین کاویں دی فرمائش تے ہک ہور دوہڑا۔ بندہ ہک سائیں مردا پیا ہے، ہک اوندے سراندی بیٹھا ہے۔ سراندی والے نال نا آخری ساہ اس تے گل کیتی سو، ہک سنیہا دتا سو۔ آہندا اے جو ساہ دی کھیڈ ہے، کداں تائیں راہسی؟ کھیڈاں ہردیاں رہندیاں۔ اے جو ساہ دی کھیڈ ہے، کداں تائیں راہسی؟ ہو سکدا ہے، ہو سکدا ہے جھٹ تائیں ہر جا۔ اے جو ساہ دی کھیڈ ہے، کداں تائیں راہسی؟ ہو سکدا ہے جھٹ تائیں ہر جاوے۔ بت کفن دے وچ ملبوس ہووے، روح دور دا پینڈا کر جاوے۔ پر میری منت نہ قاسم بھل ونجے آئے۔ او جداں نبض نمانی ٹھر جاوے، میرا ہکو ہک لگدا ہے دنیا تے، اونوں نہ دسیا متاں مر۔ ہائے ہائے، میرے دو ہن جی۔ میرا ہکو ہک لگدا ہے دنیا تے، اونوں نہ دسیا ہے۔ آکھے بھرا۔ اچھا۔